جو کول ہے اس دی قدر ہے نہیں، تے چیز دور دی اکھاں نوں جچدی۔ لائناں لگیاں جھوٹ دے گاہک بہتے، تے جاندی گھاٹے چ ہٹی سچ دی اے۔ چھوٹے بھانڈے نیں سدھوا چھلک جاندے، ہر کسے نوں شہرت نہیں پچدی۔ جیہڑی چیز خدا دی ذات نے تہانوں عطا کیتی ہووے نا، اوہدے اتے اللہ دی ذات دا شکر کریدا ہوندا۔ اوہ تھوڑی ہووے، اوہ بہتی ہووے، کسے دی چیز دے اتے اکھ نہیں دھری دی ہوندی، نہ پرائیاں چیزاں دا کوئی گمان کریدا۔ جیہڑا جھوٹ آ، اوہ بہت زیادہ، اوہدے بہت زیادہ چاہن والے آ، لیکن جیہڑا سچ آ، بہت تھوڑا۔ لیکن فتح ہمیشہ سچ دی ہوندی۔ چھوٹے جیہڑے بندے آ نا، جیہڑے چھوٹی ذہنیت دے بندے آ، اوہناں نوں کوئی چیز اوہناں دی حیثیت توں ودھ بن جاوے نا، مل جاوے، تاں اوہ اپنی اوقات توں باہر ہو جاندے آ، اوہناں دی ہوا خراب ہو جاندی اے۔ ایہہ کوئی کوئی بندہ ہوندا جیہنوں عزت ملے، اوہنوں پچاندا۔ جے کسے ہولے بندے نوں عزت لبھ جاوے نا، تاں الٹیاں چالاں چلن لگ جاندا۔